ہمیشہ تم نے یہی کہا کہ میں ڈاکٹر بنوں۔ جب میں ڈاکٹر بن گیا، تمہارے گھر والوں نے کہیں اور شادی کر دی، لیکن میں نے تمہارے غم میں شادی نہیں کی اور کبھی بھی نہیں شادی کروں گا۔ ایسے ہی رہوں گا ساری زندگی، ایسے ہی رہوں گا ساری زندگی۔ سال تک کرنی، اگلے سال کروں گا۔ سر میں درد ہو تو پیناڈول، پیناڈول۔ پسلیوں میں ٹھنڈ لگے تو، ایہدا تے مینوں پتا، پسلیاں چ ٹھنڈ لگے، دیسی آنڈا کھانا تسیں تے نال کھانا گرم ددھ، تے اوہدے نال تسیں نا کافی فرق پے جانا۔ اور ہاں، سر پاٹ جائے، اگر سر پاٹ جائے تو پایوڈین، سر پھٹ جائے تو پایوڈین۔ پایوڈین کدوں لائی دی؟ پہلے پرچہ کرائی دا۔ آہ ڈاکٹراں نوں ہے ہی نہیں پتا، غلط غلط کری جان ڈئے۔ پایوڈین لگاتے ہیں اور جب مریض مر جائے تو گھر والوں سے سوری کرنی ہے۔ ٹھیک اے، صحیح اے۔ ڈاکٹری ایڈی مشکل تے نہیں ہے، بندہ پڑھ لوے تے 1.5-2 مہینے لگ جان گے۔ لیکن سانوں کی بھائی، اسیں تے تنخواہ لین ڈئے آں۔ تیری خاطر میں ڈاکٹر بنیا سیگا، چڑیلے مر جائے توں۔ لیکن اپنی محبت کو میں کبھی بھی نہیں بددعا دوں گا۔ مر جا، مر جا، مر جا۔ ایہہ لے تے یعنی کہ جیکل ہیگا ڈاکٹر دا، آپ 2000 فیس لے رہیا، 1500 فیس لے رہیا، سانوں جان وقت 700 دین ڈیا وا۔ ہیں؟ کوئی گل نہیں ڈاکٹرا، بس مینوں ناڑ نہیں لبھنی آندی۔ مینوں ناڑ جس دن لبھ گئی، میں آپ ڈاکٹر بن جانا۔ تیرے سامنے بالکل میں کلینک پانی ڈاکٹرا، کوئی مسئلہ نہیں۔ سدا مریض اکو جیہے نہیں رہنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب۔ شرما، کی گل، کلا ہی گلاں کری جا رہیا؟ کلا گلاں نہیں کر رہیا، میں دراصل پریکٹس کر رہیا سی ڈاکٹر صاحب۔ کاہدی پریکٹس کر رہیا؟ سویرے میچ ہے تیرا؟ نہیں، کورس۔ کورس کر رہیا، ہیپاٹائٹس ہے؟ دوائیاں ساریاں یاد کر لئیاں۔ اچھا، دوائیاں یاد کر رہیا۔ جی ملوکی، نگر رولی، لین پھاڑی، پکھ پھلے، ڈسپرین، پیناڈول، ڈکوٹا، وائٹامن اینڈ ڈسپرین، پیناکلوڈیا اینڈ الفابیٹ، بیٹا 47، چارلی، ڈیانا۔ ایہہ باڈی سپرے دا ناں دسے آ؟ نہیں، ایہہ گولیاں دے نام، پیشنٹ، مختلف پیشنٹ۔ گولیاں دے ناں؟ جی۔ 32 بور دیاں؟ نہیں، 33 بور دیاں۔ 33 بور۔ ایویں بور نہ کر۔ ٹھیک۔ تے کتھے کو تک پہنچ گیا تیرا کم؟ میرا کم بہت اچھا ہے، میں سامنے گل اوئے ہوئے۔ سامنے گل ہو گئی، کلینک اپنا، میرے کہن دا مطلب ہے سامنے میں دکان، اوہ، گھر لین لگا کرائے تے۔ اچھا، ویری گڈ۔ اچھا، کوئی پیشنٹ تاں نہیں آیا؟ میرے کو قسم لے لو، کوئی وی نہیں آیا۔ بڑا ڈیکیا، میں کہیا تہاڈے توں پہلے کوئی آ جاوے تے چلو کوئی سسٹم سدھا پدھرا ہو جاندا، لیکن نہیں آیا۔ کہن دا مطلب ہے کہ میں وی چیک کر لینا واں تہاڈے آن توں پہلے۔ نہیں تے سدھا پدھرا کی وچ کہہ رہیا؟ میں پیشنٹ نوں سدھا پدھرا کر لینا واں۔ اچھا، ان کے لٹا لینا توں؟ جی۔ Very good. اچھا، شرما؟ پورا نام لکھو، ڈاکٹر اے بی شرما۔ اچھا، ڈاکٹر اے بی شرما صاحب۔ جی۔ اچھا، اے بی شرما صاحب، تہانوں میرے نال 3 سال ہو گئے۔ جی۔ اج تک تسی مینوں ایہہ نہیں دسیا کہ تہانوں شرما کیوں کہندے؟ شرما، دراصل میں پہلے شوارمے وی لاندا سی تے میری امی نے مینوں دعاواں دتیاں کہ اللہ تیریاں عزتاں شرماں رکھے۔ تے اس کر کے تہانوں اے بی شرما کہن لگ گئے؟ جی، شرما۔ ایہہ بے شرما تاں نہیں کہن لگ گئے؟ نہیں جی، بے شرما نہیں کہندے۔ ہاں۔ اوہ نہیں مینوں کہندے۔ اچھا، میں دس۔ میں نہیں دسنا۔ دس، پچھو جی۔ شرما شاہ دیاں رپورٹاں آ گئیاں۔ رپورٹاں؟ ہاں جی۔ اوہدی تاں رپورٹ ہی بہت گندی ہے۔ پورا محلہ گلاں کردا اوہنوں۔ او میں لیبارٹری والیاں رپورٹاں شرما کہہ رہیا تینوں۔ میں جا جا کے رپورٹاں لئیاں، اک اک بندے کول رپورٹ لئی۔ جیہڑے اوہدے ٹیسٹ کروائے سی، اوہ میں کہہ رہیا، اوہ رپورٹ آ گئی ہے۔ میں ٹیسٹ وی کرائے، اوہدے ونڈے وی کرائے، دوواں چ فیل ہے۔ ہاں۔ اچھا، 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 اوہ۔ ہاں، اوہ رپورٹ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ اوہ دسو نا مینوں لیبارٹری دیاں۔ سدھا کہو ڈاکٹر صاحب، ایہہ لیبارٹری دیاں رپورٹاں آئیاں۔ ایہہ۔ ایہدی شوگر کنی آئی ہے؟ 7853 تے 29 جولائی آخری تاریخ ہے شوگر دی۔ ہاں۔ او بجلی دا بل کڈھ لیا۔ تینوں اوہدی رپورٹ پچھی شوگر دی، توں اوہدا 7800 کجھ دسی جانا۔ پتا نہیں کتھے کم سکھیا توں۔ میری گل سنو نا، جنہوں ایہہ بل آنا، اوہ کدوں ٹھیک رہندے نیں؟ شوگراں ہی ودھنیاں اوہناں دیاں۔ اچھا، شوگر دس اوہدی کنی آئی؟ شوگر اوہدی کنی آئی؟ اوہ میرے کول لگدا پرچی گواچ گئی یا گھر چ رہ گئی میرے کول۔ اچھا، اوہدے گردیاں دی رپورٹ کروائی سی؟ گردیاں دی رپورٹ، اوہدے دوویں گردے فیل نیں، مرن والا اوہ تے۔ او کولوں کیوں دسی جا رہیا شرما؟ فیر میرا اندازہ ہے، مینوں لگدا اوہنے بچنا بُچنا کوئی نہیں ہیگا۔ او تیرے اندازے تے نہیں میں جانا، میں رپورٹاں دیکھ کے اوہدا علاج کرنا وا۔ ٹھیک، جیہڑی میری چھٹی حس کہن ڈئی، اوہ نہیں صحیح۔ تیری چھٹی حس نہیں، تیری بہت دکھی حس آ، تے مینوں رپورٹ دکھا۔ رپورٹ دکھا۔ آہ جی۔ سامنے پئی۔ آہ سامنے پئی۔ آہ جی۔ Very good. کون؟ او رپورٹ۔ اچھا، اچھا، رپورٹ۔ ایہہ دیکھ۔ کی؟ ایہہ پہلے نالوں ایہنوں کنا فرق پیا۔ ایہنے تے بھراواں بھراواں چ فرق پا تا، بہت گندا بندہ اے۔ او میں اوہدی رپورٹ چ کہہ رہیا شرما، کتھے چلا گیا توں؟ کتے دماغ تیرا خراب تاں نہیں ہو گیا؟ اچھا، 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 اچھا۔ بس ٹھیک۔ اچھا شرما، ہن ایہدی میڈیسن چینج کر دینی اے۔ کیوں، پہلی صحیح نہیں سی؟ اوئے، اوہ وی صحیح سی، ہن تھوڑا امپروو ہو رہیا، پیشنٹ ٹھیک ہو رہیا تے تھوڑا جیہا ایہنوں میڈیسن چینج کرنی پینی اے۔ میں چاہنا ٹھیک ہووے ہی نہ، میں ایہدے کول پیسے لینے، دین دا ناں نہیں لے رہیا۔ یار توں کیسا انسان اے، توں اوہدی جان نال کھیل رہیا۔ جان نال تے اوہ پیسے دیوے میرے۔ اچھا، پیسے وی تینوں مل جان گے، پہلے اوہدی میڈیسن دا کوئی بندوبست کرنا۔ ہاں۔ ایہہ میں میڈیسن لکھ رہیا۔ ٹھیک۔ ہن جدوں آوے، اوہنوں ایہہ پرچی دے دین، کہ ایہہ کھانی اک مہینہ میڈیسن۔ ٹھیک اے۔ اگر میری موجودگی چ آ گیا ٹھیک اے، نہیں تاں اوہنوں تنگ نہیں کرنا پیسیاں دے بدلے۔ ٹھیک اے بھائی، نہیں کردے، سانوں کی لگے۔ اسیں وی ایتھوں وچوں ہی کڈھی جانے دراز دے۔ بس ٹھیک۔ نہیں، کہن دا مطلب اے کہ میں نہیں تنگ کردا۔ ہاں، آہ پھڑ رپورٹ۔ نالے گل سنو ڈاکٹر صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تے ساڈے کول جیہڑے میڈیکل ریپ آ رہے نیں، ہاں، ہاں۔ ٹھیک اے نا، ایہہ سانوں کہن ڈئے نیں کہ ساڈیاں دوائیاں یوز کرو، نالے اوہ خرچہ خُرچہ وی تہانوں لا کے گئے سیگے تے۔ او شرم کر شرما، مینوں کتھے خرچہ لا کے گئے؟ مینوں تے لا کے گئے نیں، میں تہانوں دینے ہی نیں، میں کیہڑے رکھ لینے۔ اوہ کہن ڈئے سیگے کہ جیہڑے سر درد کرے تے اوہنوں ساڈے والے گولیاں دیوو۔ تے میں چاہن ڈیا سیگا کہ اوہناں دیاں گولیاں یوز کریے، اوہ اجے۔ شرم کر شرما، شرم کر۔ کنے پیسے دے گیا تینوں؟ میں خرچے تے نہیں جی، میں صرف کمیٹی دتی اوہدی۔ اونج ہی دتی، اونج ہی واپس آ۔ کمیٹی اوہناں دے پیسے نہیں دتی توں؟ آہو۔ تے تینوں شرم نہیں آندی؟ شرم کاہدی جی؟ اوہ سر درد دی دوائی اے، اوہ کہندے جی سانوں کیش کراؤ۔ اسیں میڈیسن اوہ ریکمنڈ کرنی اے جیہدے نال پیشنٹ نوں فائدہ ہووے۔ اوہناں نوں فائدہ ہون دیو۔ ہن تے تینوں فائدہ ہویا نا، توں اپنی وچ کمیٹی دے دتی اے۔ نہیں، اوہ میڈیکل ریپ بہت اچھا سیگا بندہ، بڑا یعنی کہ کہن ڈیا سیگا میں ہور وی داں گا تینوں۔ اچھا، ایہہ کم نہیں کرنا اسیں۔ میں تے کرنا۔ توں کیوں کرنا؟ ڈاکٹر صاحب، اوہ کر لو، بندہ اچھا اے، ازماؤ تے لو۔ چلو، کوئی کردے آں بھلسا، تینوں کتے علیحدہ ملیں فیر، ہیں؟ چلو، ہاں۔ ڈاکٹر صاحب، ویسے آپس دی گل اے، سب کجھ ٹھیک ہو جانا۔ ہیں ڈاکٹر صاحب، ایہہ آہ کچ جتھیا سی تسیں؟ مینوں پہلے ہی شک سیگا تہاڈے تے۔ ایہہ مینوں ملیا سی ایہہ۔ کاہدے چ؟ ایہہ بندے دی جان نہیں سی نکلن ڈئی، اوہدے میں سر چ ہتھوڑی ماری تاں مر گیا، فیر مینوں ملیا۔ پچھی جان ڈیا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ جی وعلیکم السلام۔ او کی ہویا؟ کی ہویا جی؟ ڈاکٹر صاحب، میں نہیں بچنا۔ تے نہ بچ، میں کیہڑا تیرے نال کمیٹی پائی اے؟ تے تینوں جو پتہ نہیں بچنا، توں ساڈے کول امب لین آیا تے۔ یار، تسیں مسیحا او۔ کون؟ کی کہن ڈیا؟ اوئے، او جانگلوسا، اوہ کہندا بئی تسیں اک اچھے انسان او، ایہہ کہہ رہیا۔ یار تسیں، میں تہاڈا اینا ناں سنیا نا، تسیں مینوں پتہ لگا بڑے اچھے ڈاکٹر او یار۔ کون کہندا وا؟ کون کہندا؟ مینوں اوہ بندہ تے مونہہ تے لیا۔ آہ باہر جیہنے سبزی لائی تہاڈے کلینک دے، اوہ کہندا وا۔ اوئے، اوہدی گل غور نال سن۔ ہاں، سنا، سنا، سنا۔ اوئے، اوہ کہہ رہیا کہ تسیں اچھے ڈاکٹر او۔ کون کہہ رہیا؟ اوئے، آہ کہہ رہیا۔ مینوں تیرے توں جھوٹ دی امید نہیں سی ہیگی۔ یار، جان دیو یار۔ کی گل کی اے؟ اوئے، اک منٹ چپ کر، چپ کر۔ میں، شرما، پلیز۔ کی مسئلہ کی اے بھئی؟ اوہ تاں جیب چوں نکل گیا میرے۔ او یار، روئی تے نہ جا، گل تے دس نا۔ گل دس۔ کل دساں؟ اوئے، میں کہنا گل دس، مسئلہ کی اے؟ مسئلہ کی آ؟ پھڑ ایہنوں، پھڑ، پھڑ ایہنوں۔ اک منٹ، اک منٹ، ڈاکٹر صاحب، کی مسئلہ تینوں؟ پہلے رو لے، رو لے، رو لے، پہلے رو لے جا کے۔ گھروں رو کے نہیں آیا؟ گھروں رو کے آ۔ پیشنٹ نال نا ذرا پیار نال پیش آئی دا ہوندا اے۔ پیار نال؟ فیس لینی اے۔ کی مسئلہ میرے سوہنے کاکے نوں؟ ہاں، شاباش۔ شاباش، شاباش۔ میرا جانو کی اے؟ دس میرا جانو، کی مسئلہ وا تینوں؟ شاباش، شاباش، شاباش۔ جان نی میرے سوہنی۔ چل، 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 چل۔ ایہنوں سندباد لایا، ایڈا لاڈ چڑھیا تینوں۔ چل، چل، چل۔ اچھا، تیرا نام کی بھئی؟ میرا ناں؟ ہاں، ہاں۔ او رو نہ، ارے آ اک منٹ۔ تینوں میں کہیا رو نہ۔ ارے۔ ایہہ تیرے اندر کوئی سپرنگ لنگھ گیا، کدی ایں کری جانا؟ ناں کی تیرا؟ بس، بس، بس۔ توں دس۔ ہیں؟ توں دس۔ او توں دس، ارے آ۔ نہیں، نہیں، ایہہ کی پچھ لا۔ مینوں کی پتہ کون اے توں؟ ایہہ مارنا۔ نہیں، نہیں، ماریں نہ شرما، کوئی شرم کر۔ ہاں، کی ناں تیرا؟ دس دے۔ میرا ناں بھولا۔ بھولا؟ بھولا۔ ایہہ پہلے پولا کر لا، پہلے ایہنوں بھولا، پولا۔ اچھا، بھولا تیرا نام اے؟ ہاں جی۔ ایڈا مینوں بھولا توں لگدا نہیں ویسے۔ اچھا، تیرا نام بھولا۔ ہاں جی۔ اچھا، مسئلہ کی اے تینوں؟ مینوں کوئی مسئلہ نہیں۔ تے ساڈے نال کوئی رشتے داری اے؟ کتے ملن آیا سانوں، جپھی پا لا سانوں۔ میں کل آیا سی دوائی لین، ایہنے مینوں دوائی دتی، آرام نہیں آیا، روپیہ 2500 لیا تے کہندے ڈاکٹر نوں دسیں۔ جھوٹھ بولدا۔ چپ کر، توں گل دس۔ 2450 روپے سی اوہدے، جھوٹھ نہ بول۔ 2500 دا مینوں جیہڑی آہ دوائی دتی 2500 دی، ایہہ دوائی دا 2500 دا ای۔ ایہہ دوائی دتی تینوں؟ آہ دیکھ لو، ایس دوائی دی 2500 چ پوری نہر آ جاندی اے۔ ایہنے اینی کو شیشی دتی اے۔ تھو مارا، تھو مارا، غلطی ہو گئی، اگے توں نہیں دیندا۔ ایہہ کی دسیا ایہنے بئی تینوں کاہدے واسطے اے دوائی؟ میں ایہنوں کہیا سیگا، میرے سر چ درد ہوندی، میرے پٹھے کھچے گئے آ، گوڈیاں چ درد ہوندی آ، میرا جسم چلدا نہیں، کم نہیں کردا، جین نہیں کم کردا، زبان کھڑ جاندی اے، داڑھاں درد کردیاں، پیٹ چ درد رہندا وا، آہ باہواں جیہڑیاں چلدیاں نہیں۔ ایہنے کہیا سی سیرپ پیویں، صحیح ہو جائے گا۔ ایہنوں اینے فنڈ سی، میں ایہنوں کہیا تیرے محلے چ کوئی بندہ فوت ہووے نا، اوہدی باڈی دا سودا مار، اسیں شیواں نا شفٹ کر داں گے تیرے۔ ایہہ جنیاں تینوں بیماریاں تے امتیاز مارٹ چ تاں اینا سامان وی ہے نہیں۔ ایہہ توں پتہ کی کر، اپنے اندر نوں کوئی نواں بندہ پوا لا توں۔ اوہ کتھوں پینا میں؟ ایہہ جھمریوں پینا اے۔ اک بابا بہندا بائی پاس تے، اوہ پاؤندا نویں بندے۔ ہیں، کتھوں پواؤنا؟ اینیاں بیماریاں، کوئی رپورٹاں لیایا نال؟ لیبارٹری توں ای پئیاں۔ تسیں لینیاں نہیں سیگیاں؟ نہیں، صحیح نہیں سی آئیاں۔ صحیح نہ وی نہ ہووے رپورٹاں، ڈاکٹر نوں دکھائی دیاں ہوندیاں رپورٹاں، نال لے کے آؤنیاں رپورٹاں۔ شرما، ایہدا بلڈ ٹیسٹ کر تاکہ میں ایہدیاں رپورٹاں کر لئیے۔ ہن توں مینوں ٹھیک ہو کے وکھانا ای۔ اللہ کرے جی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ایتھے، اک منٹ، اک منٹ، شرما، ایتھے پھڑ کے رکھیں۔ ہاں۔ کتے نہیں مر گیا توں، رپورٹاں ہون ڈئیاں۔ اک منٹ، اک منٹ۔ او سری باوے کھادے او راتیں؟ کھادے نہیں جی، ایس ہتھ نال کھادے سی۔ بس، اچھا، ایداں کر شرما، ایہدی ذرا چیک کر، کیہڑا گروپ آ؟ ٹھیک آ، لال ای آ۔ ہاں۔ اوئے دوانا نکلیا اے، لال ای آ، تاں گروپ چیک کر کیہڑا وا؟ گروپ کیہڑا تیرا؟ مینوں لگدا جے کے گروپ والے دا کم کردا اے منڈا۔ اوئے، اوہدے کردے، توں پٹھے کم کری جانا۔ میرا گروپ آ جی، گروپ آف چودھری کارپوریشن۔ چودھری کارپوریشن؟ ہیں؟ اوہ توں قسطاں تے شے لئی آ کوئی؟ ہاں جی۔ لکھ دی حجامت تیرے تے۔ شرما، ایہدا گروپ دس کیہڑا، بلڈ گروپ کی آ؟ AB positive آ۔ AB positive, very good. ٹھیک آ۔ باقی علاج بعد چ کریو جی، پہلاں پانی لین بھیج دیو۔ کیوں؟ ہیں؟ کی گل؟ دل گھٹ رہیا، دل گھٹ رہیا۔ ہاں۔ گھٹ رہیا تیرا دل؟ جسم ٹٹن ڈیا۔ ہاں۔ ایدھر لمے پے تے۔ ایدھر پا لما، پا لما، ہنے سیٹ ہو جاندا۔ ایدھر دل گھٹ رہیا۔ میں نہیں پینا۔ تیرا جسم ٹٹ رہیا۔ پا، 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 لما پا، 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 لما، لما، لما۔ ادھر، ادھر۔ نہیں، توں کلے نہیں پینا، کلے نہیں پینا، کلے نہیں پینا۔ تیرے جسم میں جوڑدا نا، ٹٹ رہیا نا تیرا جسم۔ میری پھپھو نوں بلاؤ۔ پھپھو نوں بلاؤ، پورے خاندان نے منہ ویکھنا آؤنا تیرا۔ ٹینشن کاہدی اے؟ لمے پے ذرا۔ ایہہ لا، برانو نال لا ایہدے۔ کیہڑا؟ پھڑ ٹیپ، پھڑ ٹیپ۔ اوہ کی؟ اوئے، گیند تے کرنی؟ آہو، چل، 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 چھیتی۔ ایہہ تے گیند تے کرنا۔ اوئے، اوہی۔ ہاں۔ چھیتی، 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 دیر نہ لا۔ او ٹھہر، ٹھہر جا۔ چل، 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 چل۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں، شاباش، شاباش۔ لپیٹ ایتھوں وی کر۔ بس ٹھیک آ۔ بس، چل، بس ٹھیک آ۔ ہن میرے چونجے تے جسم جوڑدا۔ او میرے وی کرتی لڈو ٹائپ آ، مینوں تے کھلا ایتھوں۔ توں مارا، توں مارا۔ غلطی انسان کولوں ای ہوندی اے۔ لے۔ او مینوں ای بنھ تا پھڑ کے اوہدے نال۔ چل خیر آ، کتے جانا ڈاکٹر توں؟ چل۔ چل، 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 چل۔ بس ٹھیک آ۔ ایتھے ہتھ رکھو، لمکا۔ لمکا۔ ہاں، لمکا دے، ٹھہر جا ذرا۔ ایدھر دیکھو میرا بلڈ۔ آؤندا بلڈ ایہدا، پر ٹھیک آ۔ بلڈ آ رہیا؟ آ رہیا۔ تاں میرے پیر دھوئیں تھوڑے جیہے ایدھر۔ بلڈ آ رہیا وا۔ انج آنا وا بھلا بلڈ؟ ہاں۔ بس ٹھیک۔ اے بابا، اے بابا، کی اے؟ اوئے، کی اے ساڈے کول؟ ڈاکٹر میں کہ توں آ؟ ہیں؟ چپ کر جا، چپ کر جا، چپ کر جا۔ اوہدے جسم ٹٹن ڈیا نا۔ جسم ٹٹدا؟ ہاں، جسم ٹٹ رہیا۔ جسم تیرا جڑ جانا، تیرا جسم جڑ جانا تیرا۔ ٹینشن نہیں لینی کسے قسم دی۔ ٹینشن نہیں لینی کسے قسم دی۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ تیرا جسم جڑنا۔ آہ لگ گئی اے تیرے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک۔ ویری گڈ، ویری گڈ۔ لا دے، لا دے، شاباش۔ ٹھہر جا، ٹھہر جا۔ جسم ٹٹن نہیں ہونا، کوئی نہیں، کجھ نہیں ہوندا، کجھ نہیں ہوندا، کجھ نہیں ہوندا۔ پارلر تے تے نہیں اینیاں چیکاں ماردیاں کڑیاں، ہیں؟ اوہ وی تاں کردیاں ای آ۔ چپ، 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 چپ۔ ہیں؟ میں ٹھیک ہاں۔ تینوں ٹھیک۔ ٹھیک کردے آں، گھبرا نہ۔ اللہ دی قسم اے، میں ٹھیک۔ نہیں، توں کتھے ٹھیک آ؟ اسیں جدوں مطمئن ہوواں گے، تینوں آپے۔ چل، چل، پاسا لے ذرا۔ پاسا لے۔ پاسا لے۔ علاج ہی کرو۔ آہو، علاج ہو رہیا اے۔ اپنی چنج نوں ٹھیک کرنا میں۔ ہاں۔ توں نہ کریں، توں نہ ٹھیک کریں، تیری مہربانی۔ میں کروں گا، میں کروں۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی، ہاں جی۔ میرا ساہ رکن ڈیا۔ بس ایہہ رک ای جانا اللہ دی رحمت نال، 2 منٹ ٹھہر جا۔ نہیں، نہیں، مینوں سرہانا منگا دیو۔ پیراں تھلے کوئی شے وی وچھا دئیے پیراں نال تیرے؟ ایڈا توں کتے گھر جوائی آیا، سرہانا منگا دے۔ سوہرے لایا توں؟ شرما، ایہدا علاج کر دے۔ کون آ؟ اے بی شرما۔ ایہہ او بشرما۔ بشرما نہیں، اے بی شرما۔ توں بشرما وا۔ لو ڈاکٹر صاحب، کل ملدے آں۔ نہیں، نہیں، اج ای تینوں ملو بیٹھا، اج ای ملاں گے، ٹھہر۔ اج ای تینوں اس قسم دا ملاں گے، تیری طبیعت سیٹ ہو جائے گی۔ ڈاکٹر صاحب، اوہ گولی مینوں، میں ایہنوں گولی دے دیواں ذرا۔ تیرے موبائل چ بیلنس ہیگا؟ ہاں جی۔ بس فیر رشتے داراں نال گل گل کر لے۔ تہاڈے کول آ کے اک گل دا پتہ لگا وا۔ اوہ کیہڑی؟ اس دنیا تے اچھے لوکاں دی بہت کمی اے۔ ہن بول سوہنا، میں گولی دینی۔ ٹھیک ہو جائے گا نا، میرے شوگر ٹھیک ہو جائے گا۔ ہاں، ٹھیک ہو گیا، ہو گیا۔ Very good, very good, very good Sharma, very good. ہاں، آیا نا ہن؟ بس توں 5 منٹ ایتھے آرام کر ذرا، ایہدی دوائی بنا شرما ذرا۔ میری دوائی کاہتوں بناؤنی؟ تیری دوائی بناؤنی، شرما دی دوائی بنا۔ میں بناؤنا۔ آ یار، ہلیں نہ، ایتھوں لما پیا رہ۔ ٹینشن نہیں لینی۔ کدوں دا بیمار اے، کدوں دا بیمار اے؟ میں تہاڈے کول آؤن توں پہلاں صحیح سی۔ شرما، آ بلڈ چیک کرا۔ اوئے ہوئے ہوئے، شرما، تینوں گالاں کڈھن ڈیا ای۔ کون؟ ایہہ۔ تے میں تے تینوں کڈھدا، میرا وی چیک کر لے۔ ایویں ٹینشن دیندی۔ صحیح سیگا، جدوں صحیح ہوندے اودوں کتھے ہوندے او تسیں؟ بیماریاں ساڈے تے پا دیندے او۔ 3 دن ہو گئے بیمار اے کہ 2؟ 2.5۔ جدوں مرن لگدے اودوں ساڈے کول آ جاندے، ویسے وی کدی آئے ملن واسطے؟ ساڈے تے پائی جا، ساڈے تے پائی جا، ساڈے تے پائی جا۔ بندہ گھروں آؤندا، کوئی امب لیاؤندا، کوئی پھل لیاؤندا ڈاکٹر واسطے۔ ہن جدوں فوت ہون لگو تے ایدھر نوں آ گیا توں۔ ایدھر نوں آ جاندے آ۔ شرما، چل ذرا۔ میں کردا ذرا۔ شرما، آ وی چک آ کے ایدھر۔ ٹھہر جا، کوئی ہوئی مینوں، آہو۔ ہاں، ایہی آ۔ کنے نمبر آ؟ 19 نمبر آ۔ بس ٹھیک اے، ٹھیک اے۔ آہو، سٹچنگ کرنی تیری، ٹینشن نہ لے۔ ایہہ وی پھڑ۔ تیرا جیہڑا جسم ٹٹ رہیا۔ اچھا، میری گل سن، ایہہ وی رکھ، ایہہ وی رکھ، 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 رکھ۔ آہو۔ ایدھر آ، 1 منٹ آ، رکھ، ایدھر آ، شرما ایدھر آ۔ ایہہ جیہڑا نا، ایہنوں اچھے طریقے نال تیز کر لئیں، اوہدے جیہڑے گردے آ نا، اوہ ہو گیا فیل۔ تے توں گردہ باہر کھچ کے نا اوہنوں پالش کر کے اتے چاندی والا ورق لپیٹنا وا۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے۔ اچھا، دوسرے تے کر دینی اے چٹی ٹیپ۔ ٹھیک اے نا؟ ہاں۔ ٹیپ کیہڑی بچی پئی اے؟ ٹیپ اوہ نیلی بچی پئی اے۔ نیلی بچی پئی اے؟ ہاں۔ بس اوہتے ساری لپیٹ دینی، اوہدے گردے دونے باہر کڈھ دینے۔ ہاں۔ ٹھیک ہو گیا، ہوا بھرنی اچھے طریقے نال۔ ٹھیک۔ اوہدا پتا وی باہر کڈھ لینا۔ پتا کیوں کڈھنا؟ اوہ اندر ویسے ای پیا وا۔ آہو، صحیح گل اے۔ تینوں ایہہ پتے دا پتہ نا؟ پتا مینوں پتہ بھائی، اوہ گول جیہا ہوندا جتھے ویلکم لکھیا ہوندا۔ او خدا دیا بندیا، اوہ پتا نہیں ہوندا۔ اوئے اوہی پتا۔ جا توں اوہدا علاج کر جا کے۔ او نہ صحیح، دیکھ۔